سونی اللہ نظم بنوائی ہے، اللہ کڈی سونی نظم بنوائی ہے، وہ پڑھ کے اج توانو ربانی نہیں سنائی ہے، وہ پڑھ کے اج توانو ربانی نہیں سنائی ہے۔ سیڑھی ربی اسلامک والے نے بنائی ہے، سیڑھی ربی اسلامک والے نے بنائی ہے، چلے گی دن رات دوستو، سونا ساڈا اے شیر پنجاب دوستو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الواحد القہار، مکور اللیل علی النہار، عزیز الغفار، والصلاة والسلام علی سید الابرار ونبی الاخیار، الذي اخرج العباد من عبادت العباد الى عبادت رب العباد، والذي اخرج العباد من ضيق الدنيا الى سعتها، واخرج العباد من جور الاديان الى عدل الاسلام، واخرج العباد من الظلمات الى نور الاسلام، وعلى آلہ وصحبہ واہل بیتہ اجمعین ومن تبعهم بإحسان الى یوم الدین۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، من ہمزہ ونفخہ ونفثہ، بسم اللہ الرحمن الرحیم۔ قال اللہ عز وجل فی القرآن المجید والفرقان الحمید، یا ایہا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم، یوم ترونها تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملها وتری الناس سکارى وما هم بسکارى ولكن عذاب اللہ الشدید۔ وعن عائشة رضی اللہ تعالی عنها قالت قال رسول اللہ افضل صلوات اللہ وسلام علیہ مرارا وتکرارا الى قیام الساعة، الدنیا دار من لا دار له، ودنیا مال من لا مال له، ولها یجمع من لا عقل له۔ رواہ امام احمد فی مسندہ وحدیث صحیح۔ جب دل بے عمل ہو تو محض جذبات سے کیا ہوتا ہے، جب زمین بنجر شریلی بیکار ہو تو رحمت کی برسات سے کیا ہوتا ہے۔ حصول تمنا، حصول فکر آخرت، حصول مقصد، حصول آرزو کے لیے عمل ضروری ہے، وگرنہ رنگینی خیال سے کیا ہوتا ہے۔ محترم مکرم سامعین، ناظرین، قابل صد احترام دینی، اسلامی، روحانی دوستو، بزرگوں اور احباب، اللہ تعالیٰ ساڈے بھائی بیٹے بھائی وقار دی اے محنت کوشش شرف قبولیت نال نوازے، تہاڈی سب دی حاضری اللہ قبول فرمائے۔ اج دا جڑا عنوان ہے فکر آخرت، بہت ہی اہم عنوان ہے۔ اللہ تعالیٰ نے سانو ساریاں نو آخرت دی تیاری واسطے بھیجے ہے۔ بہقی دے اندر حدیث پاک ہے کہ انما خلقتم للآخرہ، ہم نے تمہیں آخرت کے لیے پیدا کیا ہے۔ وَأَنَّ الدُّنْيَا خُلِقَتْ لَكُمْ، اور دنیا کو میں نے تمہارے لیے پیدا کیا۔
مانا کہ تم سب آخرت کے لیے پیدا کیے گئے ہو اور دنیا تمہاری خدمت کے لیے پیدا کی. تو گویا کہ جس انسان نو غم آخرت لگ گیا، فکر آخرت آ گئی ذہن وچ، وہ انسان کامیاب و کامران ہے اور بڑا عظیم انسان تے جنتی نواب تے شہزادہ ہے. اور جس نو آخرت دا غم نہ لگیا وہ انسان بہت شقی تے بدبخت ہے. او دی ساری زندگی اور قبر حشر برباد ہوگی. اس بندے دا کی حال ہوئے گا جدے تھلے بھی اگ دا بستر ہوئے، اتے بھی اگ دا بستر ہوئے، اور اس نو دنیا دیاں آسائشاں ایک لمحے وچ بھول جان گی. تے جنہیں آخرت بنا لی، چاہے بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دی طرح دنیا چ اگ دے انگاریاں تے کیوں نہ لیٹنا پیا، جدو پہلی نظر جنت تے آخرت تے، جنت چ پہلا قدم پڑے گا تے بندہ کہے گا میں تے دنیا چ دکھ دیکھے ہی کونی، میں تے جنت چ نکل کے جنت وچ ہی آ گئی. اس وجہ تو میرے بھائیو جڑی میں حدیث پاک تواڈے سامنے پڑھی ہے نا، انشاءاللہ میرے تو بعد علامہ یوسف پسروری صاحب انہاں دا مفصل خطاب ہوئے گا. اللہ تعالیٰ انہاں دی زندگی چ برکت فرمائے. ہارون یاسر بگوی صاحب، محی الدین کنگن پوری، بہت سارے خطابات ہون گے. بس دعا ہے کہ اللہ عمل دی توفیق دے دے. باقی واز وچ کمی نہیں، مدارس وچ کمی نہیں، تبلیغ وچ کمی نہیں، لیکن اصل اسی تبلیغ او بھول گئے ہیں جڑے کملی والے صلی اللہ علیہ وسلم فکر آخرت جس انداز وچ یاد کراندے سے. کدے طائف دے سفر، کدی منا، مزدلفہ، عرفہ، کدی کسے رنگ وچ، کدی کسے رنگ وچ، کدی دعا نال، کدی خلق نال، کدی صبر نال، کدی شکر نال، کدی پیٹ تے پتھر بن کے، اور کدی جنگاں دے وچ کھڑے ہو کے آخرت یاد دلائی. ماشاءاللہ دنیا ساری بدلی. اج سچی بات ہے کہ 1.5 ارب مسلمان نے، لیکن جدوں کو بندہ کافر و مسلمان ہوندا ہے تے ساڈا عمل ویکھ کے او دوبارہ کافر ہو جاندا ہے. پہلے جنہاں نوں فکر آخرت لگی سی نا، صحابہ اکرام رضوان اللہ اجمعین، انہاں دا عمل، اخلاق، کردار، پیار، آپس وچ محبت، مکھن مزاجی، صداقت، امانت، کافر دیکھ دے سن تے او کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے سن. جویں روم دیاں بچیاں نے صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین دیاں جھکیاں ہوئیاں نظراں دیکھیاں، خلق پیار دیکھیا، تے او ساریاں کلمہ پڑھ کے مسلمان ہو گئیاں. کہ اے زہر وچ انسان لگدے نے، حقیقت وچ ایویں لگدا ہے جویں آسمان دے فرشتے اترے بیٹھے. تے میرے بھائیو گل تے مکنی عمل ہوتے. میں شروع وچ ایک بات کر گیا کہ اگر عمل نہیں تو پھر کچھ بھی نہیں. دل کی زندگی ہے عمل سے. اگر رحمت دی بارش ہوندی رہے، دل دی زمین زندہ نہیں تو ساری زندگی کدی فائدہ نہیں ہوئے. تو میں انشاءاللہ صرف ادھا گھنٹہ 8:30 بجے انشاءاللہ بالکل ختم کر دیاں گے. لیکن اے تسی ادھا گھنٹہ نا انشاءاللہ ہو سکتا ہے تو انہوں ساری رات نالوں زیادہ فائدہ ہوئے. تو میں کوشش کرانگا چند سوال جواب بنا کے تو انہوں فکر آخرت ایک ایسے انداز سمجھا دئیے کہ یقین جانو جنہوں فکر آخرت دا غم لگ گیا وہ بندے پھر ایسے تبدیل ہوئے کہ آسمان دے فرشتے بھی انہوں دا مقابلہ نہیں کر سکے. میں تمہید ایک دو مثالاں دے دیاں تے اگلی بات کر دینا. اگر فکر آخرت سمجھنی ہے تو سب تو پہلے مکے شریف وچ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا 13 سال دا واز پڑھو. آپ صلی اللہ علیہ وسلم نے 13 سال اللہ تعالیٰ دی توحید تے آخرت تے ایمان دا واز کیتا ہے. کیوں کیتا؟ کہ جدوں بندے دا ایمان آخرت تے پکا ہو جائے پھر انہوں کسی چیز تو ڈراون سمجھاون دی ساری زندگی ضرورت ہی نہیں رہی. یہ واسطے اگر تسی ایمان بنانا ہے سورہ تکویر، سورہ انشقاق، سورہ تغابن،
इन्हां सूरतां दा मुतालिया कर लो तो नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने भी इन्हां सूरतां दी तिलावत ने मेरे बाल सफ़ेद कर दिते। भी तवज्जो है, बात समझ आ रही। इन्हां सूरतां दी तिलावत ने मेरे बाल सफ़ेद कर दिते ने, क्योंकि इन्हां सूरतां विच सारा आखरत दा बयान है। और जिंदा आखरत ते ईमान बन जाए वो बंदा जिंदगी विच कदी ना अपनी जान ते जुल्म करदा है, ना किसे ते जुल्म करदा है, ना नमाज छड्डदा है, ना तहज्जुद छड्डदा है, और ना ही जहालत च मरदा है। ओदी जिंदगी ऐसी बन जाती है जिवें सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह तआला दा ईमान बनया। ते सुबह सुबह उठ के जमात भी खुद करानी ते जाके जंगल दे विच एक औरत सी, हसीरा कसीरा, दिल टुटिया, यतीम बच्चे, अखां तो नबीनी, पखी ला के जंगल च बैठी है। सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह तआला जिन्हां वास्ते जन्नत दे 8 दरवाजे खुले ने, कमली वाले फरमाया कि मेरे मसले ते खड़ा होएगा तो मेरा यारे गार खड़ा होएगा। मैं सारियां दे बदले दे चुकिया पर मेरे यारे गार दे बदले अजे तक मैं नहीं दे सकिया। एडी वड्डी हस्ती कि जिन्हों जन्नत खुद मंगदी है अज जाके झाड़ू दे रही। उस बीबी दा जंगल च की दे रहे ने? झाड़ू दे रहे ने, नाश्ता तैयार कर रहे ने, खाना तैयार करके उहदे मुंह च लुकमे पा रहे हैं। हज़रत उमर रज़ी अल्लाह तआला पिछे पिछे गए ने। जदों खिदमत करके चले गए तो पुछते ने, बीबी ये कौन आदमी है जिहड़ा तेरी इन्नी खिदमत करदा है? ये नौकर फकीर तेनों कदों दा मिलिया? कहंदी जदों दियां जंगल च पखियां लाइयां ने, खावंद फौत हो गया, कबीला संभालने वाला कोई नहीं सी, ते मेरे रब्बे जुल जलाल ने जिहड़ा पूरी कायनात नूं कल्ला पालन वाला है, यह नौकर मैनू दिता है जिहड़ा ऐसे कम करदा है, ऐसियां खिदमतां करदा है कि अज तक ऐसियां खिदमतां मैं जिंदगी च सोच नहीं सकती सा। ते फारूक आजम पूछते हैं कि इस खादम का नाम की? तो कहंदियां ने कि कर्मा वाला इतना प्यारा है कि अज तक इसने मैनू अपना नाम तक भी नहीं दसिया। तो फारूक आजम रोन लग पे, कहंदे ने वाह सिद्दीक, तेरी परवाज का मुकाबला कोई नहीं कर सकता, ना खताब का बेटा कर सकता, ना क्यामत तक कोई और कर सकता है। वाकई तेनू रब ने सारे जहान तो आला मुकाम दिता है कि फिक्रे आखिरत ते एदा ना है कि इतनी खिदमत, इतनी तवाज़ो, इतनी आजजी वक़्त दे बादशाह ने, लेकिन अपना नाम तक नहीं दसिया कि किरे रियाकारी ना हो जाए। अज असी लोग फिक्रे आखिरत की दसांगे? साडा ते ना थोड़ा जिहा छोटा आ जाए इश्तिहार ते असी तकरीर नहीं करते, थोड़ा जिहा रेट विच फर्क आ जाए असी तकरीर नहीं करते। साडे विच दी वो तवाज़ो आजजी इनकिसारी है नहीं। फिक्रे आखिरत की समझावां? जे नहीं समझ आई तो मैं हुक्मराना वास्ते, सारियां वास्ते, अपने वास्ते नाम तुसी सुनिया होना है, हिम्स दे गवर्नर सईद बिन आमिर रजी अल्लाह तआला अन्हु, जिन्होंने फारूक आजम ने गवर्नर बनाया। ये मैं वो मिसालां पे देना कि जिन्होंने फिक्रे आखिरत का गम लग्या उन्हों की जिंदगी किवें दी बन गई। अज असी बेनमाज क्यों? सानू आखिरत की फिक्र, आखिरत का डर ना नमाजी बनावे, ना नशा छुड़ावे, ना साडे दिल च रिक्कत पैदा होवे, ना नरमी पैदा होवे, ना इल्म असी सीखिए, ना असी आपस में प्यार करिए, ना असी किसी का भला करिए। ये क्यों है कि साडा जे आखिरत ते ईमान बनया नहीं। जदों आखिरत ते ईमान बन जाए तो यकीन जानो फिर फरिश्ते भी ओदी जिंदगी ते नाज कर दे। हुण इन्हां फारूक आजम रज़ी अल्लाह तआला ने गवर्नर बनाया हिम्स दा। शिकायत गई जी, एक दिन ये हाज़र नहीं हुंदे, सुबह लेट आते ने, रात नूं साडी ड्यूटी नहीं देंदे। शिकायत गईयां, फारूक आजम रज़ी अल्लाह तआला पिछे आ गए खुद कि मैं गवर्नर का मुहासबा करा कि मैं तो ये बड़ियां उम्मीदां ला के घलिया सी, ते रस्ते च दुआ करते आंदे ने अल्लाहुम्मा ला तुखय्यब ज़न्नी फी सईद, कि ऐ मौला करीम मेरे गवर्नर दे बारे मेरा गुमान बदगुमानी ना बने,
میرا جڑا گمان سی انہوں ثابت کر دینا، سچا کر دینا۔ آ کے عدالت لگی، پوچھیا کہ اے سعید رضی اللہ تعالیٰ عنہ، تیرے تے شکایتاں نے شہر والیاں دی؟ پوچھیا جی میں حاضر ہاں، پوچھو کیڑی شکایت ہے؟ انہاں دسیا جی صبح 8-9 بجے تھوڑا جا لیٹ آندے نے۔ پوچھیا کی سبب ہے لیٹ آمن دا؟ کہندے نے جی میری بیوی بیمار ہے تے میں ناشتہ خود تیار کرنا، آدھی بیوی نو ہی کھوانا تے آپ بھی کھانا، تاں تھوڑا جا لیٹ ہو جانا۔ اے گل ذرا سنیا جی، جنہاں نو فکر آخرت ہے، غم ہے، جڑے صحیح مسلمان نے، کیسی زندگی سی۔ آج اسی اپنی زندگی دیکھیے، ایویں لگدا ہے بھی جویں ساڈا آخرت تے قبر حشر تے ایمان ہی کو۔ حالانکہ دنیا ایک قطرہ ہے، اگے سمندر ہے، ایتھے مسافر خانہ ہے، اتھے حقیقت ہے، ایتھے کرائے دا مقام تے موت دا مال ہے، اگے جا کے موت نو موت آ جانی، یا ہمیشہ ہمیشہ دی جنت ہے یا جہنم ہے۔ اے زندگی دھوکھا ہے، 1000 سال بھی جیو تے میں لگدا ہے جویں صبح آئے تے شام تر گئے، اگے کدی زندگی ختم نہیں ہونی۔ اتھے تے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا حل ینتظر احدکم، کیا تو آڑے جو کوئی انتظار کر رہا ہے مگر صرف اس چیز دا غنن متغیہ، مال جڑا انہوں سرکش تے باغی بنا دے وے، جڑا قارون دا ذہن پیدا کر دے وے، ایسا مال آئے گا۔ اگے فرمایا وہ مرضن مفسدہ، تندرست اس ناز وچ بیٹھے نے کہ ان قریب بیماری آئے گی جڑا انگ ختم کر دے۔ کیا جوان اس انتظار وچ بیٹھے نے، انہوں نے نہیں علم کہ ان قریب ایک بڑھاپا آئے گا حرامن مفندہ، جڑا بڑے بڑے جواناں نو خاک دے وچ ملا کے رکھ دے گا۔ کیا یہ لوگ زندگی وچ اس ناز تے نماز روزہ دین تعلیم چھڑ کے بیٹھے نے، اسی تے پوری کائنات دے کافران تک دین پہنچانا سی، لیکن اسی آج اپنے محلے تک دین نہ پہنچا سکے، کیونکہ فکر آخرت اور غم آخرت نہیں۔ کہ ان قریب موتن فجاعتن، اچانک موت آئے گی کسی نو مہلت۔ اور بھئی وہ ذہن چاہے نا کہ بادشاہ دے اگے ناچ گانا لگیا سی تے بڑیاں خوشیاں چ بیٹھا سی، تے ملک الموت آیا، انہیں دروازہ کھڑکٹایا، انہوں غصہ آ گیا، کہندا ہے کہ انہوں ہنے گولی مار دیو۔ ایک کون ہے میری اس جویں ساڑی شراب تے نشہ تے گانے تے شادیاں تے ڈھول چلدا ہوئے، تو کوئی میرے رنگا مسکین بندہ کہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے 13 شادیاں کیتیاں نے، صحابہ نے کیتیاں، تابعین تبع تابعین نے کیتیاں، انہاں فاروق اعظم رنگے شیراں تے اسداللہ رنگے علی مرتضیٰ رضوان اللہ اجمعین جیسے شیراں تے حسن و حسین جیسے شہزادیاں دیاں شادیاں ہوئیاں، لیکن اج تک جڑے جنت دے جواناں دے سردار ہون اور جنہ تے جنت دیاں حوراں رشک کر دیاں ہون، جنہ دی تعریف رحمان کردہ ہوئے، انہاں تے ایک گند نہیں ہویا تے تسی شادیاں تے نمازاں چھڑ کے سارے حرام کم کیوں پہ کر دیو؟ تے اگو جواب ملتا ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ناراض ہوندے نے تے ہو کے چلے جان، اسی ایک گانے تے گند تے ڈھول بند نہیں کرنا۔ جے نماز دا کہہ دیو تے جو مرضی ہو جائے، اسی نماز صحیح نہیں ادا کرنا، کیونکہ آخرت دے اتے ایمان نہیں۔ ہن اینا دا تسی عالم دیکھو، تو سعید نو پوچھیا بھی صبح تے ناشتہ چلو لیٹ ہو گیا، تیری بیوی بیمار ہے، تسی ناشتہ آپ تیار کر دے، تے جڑے تسی بیٹھے بیٹھے بے ہوش ہوندے جی، اے کیوں ہوندے جی؟ کہندے نے جی میں ادو مسلمان نہیں سا، تے جدو سیدنا خباب رضی اللہ تعالیٰ مکے دے اندر سولی دتی گئی، اور انہاں دا جرم صرف لا الہ الا اللہ سے، اور وہ ساڑے ایک بہت بہترین عظیم انسان سن، تے اسی کوئی انہوں بچا نہ سکے۔ اسا اتنے رب دے ولی جلیل صحابی رضی اللہ تعالیٰ سولی پھانسی تے لٹکا کے خوش ہوندے رہے، اج مینوں جدو وقت یاد آندا ہے تے میں بے ہوش ہو کے گر جانا۔ کدے آپاں نوں ہی کشمیر دے وچ جڑے ذبح ہو رہے نے انہاں تے بے ہوشی آئی، بوسنیاں دے لوگاں تے بے ہوشی آئی، فلسطین دے بچے لاشاں دیکھیاں نے لکھاں، کدی بے ہوشی آئی؟ کدی زینب قصور دی بچی دا واقعہ پڑھ کے
جس بچی دی عزت لٹدیاں ختم کر دیتا، کدی بے ہوشی آئی؟ حجرے شاہ مقیم دی سویرا بچی دا زیادتی تے ظلم کر کے جانوں مار دین تے کدی بے ہوشی ہوئی؟ کیونکہ غم آخرت نہیں، فکر آخرت نہیں۔ جنہاں نو آخرت دا غم سی، فکر سی، یقین جانو ساری زندگی جدوں بھی وہ واقعہ یاد آنا تے بے ہوش ہو کے گر جا۔ آکھا جی پھر ایک دن چھٹی کیوں کرتے جی؟ فرمایا کہ میں خادمہ تے نوکر نہیں رکھیا، ایک دن کپڑے لا کے دھونا، آپ تو بھی بن کے اپنے بھی کپڑے دھونا تے اپنی بیمار بیوی دے کپڑے بھی دھونا، تے کپڑے سکان واسطے ایک دن چھٹی ہوندی۔ نوکر ہی کار کوئی نہیں، گھر دا سامان ویکھیا تے فاروق اعظم رون لگ پے، تینوں اتنا مال عطا دیتی سی، اور تیرے تے ایک ایکڑے چ ڈیرے ہونے سن، تیرے نوکر ہٹو پچو ہونی سی، تیریاں سواریاں ہونیاں سن، سعید تیرے گھر کوئی چیز کوئی نہیں۔ آکھیا جنہ دنیا نو مسافر خانہ تے مردار سمجھے ہے، او جنت دے محل تیار کر دینے، ایتھے دل نہیں لاندے۔ فاروق اعظم رون لگ پے، آکھیا تو تے مینوں بھی ہلا کے رکھ دیتا ہے کہ واقعی تیرا مقابلہ کون کرے گا۔ ایسی گورنر جنہاں نو آخرت یاد سی۔ آج ساڑھے تے چپڑاسی مان نہیں، اور بھئی سمجھ آ رہی؟ بہرحال وقت بہت تھوڑا ہے، میں جڑی حدیث پڑھی سی وہ سنا کے تے بات اگے چلانا۔ حدیث بڑی عظیم ہے، جس کتاب دا میں حوالہ دیتا ہے یاد ہے کیڑی کتاب سی بھلا؟ اللہ، میں حیران ہوں نا کہ تسی اذان فجر تک کیویں تقریراں سن کے یاد کر دیں۔ وہ حدیث پاک کے چاہتا ہے بھی قرب قیامت نا یتخذون القرآن مزامیرا، قرآن مجید بھی کمائی دا ذریعہ بن جائے گا، آلات موسیقی تے گانیاں دیاں طرزاں تے نعتاں تے اشعار ہونگے تے ایتاں ہونگیاں، جننے بیٹھے ہونگے پہلے کوئی ایک درس سن لیندا سی نا، پاویں کربلا دا میدان ہوئے تے پاویں جنگ قادسیہ ہوئے تے پاویں بدر احد حنین ہوئے، 87 جنگاں نے کم و بیش صحابہ دے 100 ٹکڑے کیوں نہ ہو گئے، 100 نیزہ کیوں نہیں لگ گیا، انہاں دی جان نکلی ہے تے نماز پڑھ دیاں سجدے وچ نکلی ہے، کسی نے زندگی وچ نماز نہیں چھڑی، کیونکہ یقین سی کہ جڑا نماز وچ فیل ہو گیا او دے سارے عمل برباد ہو گئے، او دی موت شرک تے ہوئے گی، او دا حشر فرعون قارون حمان نال ہوئے گا، او نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شفاعت تو خالی ہوئے گا، نجاست تے گند وچ ہوئے گا، انہوں پاک کرے دی تے جہنم دی اگ پاک کرے گی، او کٹ تے گئے نے لیکن زندگی وچ کدی نماز نہیں چھڑی، ایک نماز بھی نہیں چھڑی۔ آج اسی ویکھ لو 95% کلمہ پڑھن والے بے نماز، کتنے پیر بے نماز، کتنے فقیر بے نماز، کتنے واعظ تے خطیب بے نماز۔ اسی فکر آخرت کی سمجھانی؟ میری بات سمجھ آ رہی؟ بھائی میں ایک دو مثالاں دیتی ہیں، آؤ ہن جس ہستی دی میں حدیث، میں مسند احمد دی حدیث پڑھی سی، امام احمد بن حنبل رحمہ اللہ، جنہ دا جنازہ ویکھ کے کتنی خلقت کافر و مسلمان ہو، اے ہے فکر آخرت۔ 10 لاکھ حدیث دے حافظ، کتنی حدیث دے؟ 10 لاکھ حدیث دے حافظ۔ علامہ ابن قیم رحمہ اللہ نے 1 لاکھ کافر مسلمان کیتا۔ ایسی فکر آخرت رکھن والے لوگ، انہاں دی 10 لاکھ حدیث وچوں میں ایک حدیث پیش کرن لگا، شاید انداز بیاں اتنا شوق نہیں، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات، اگر نم ہو ذرا نم ہو تو یہ مٹی بڑی زرخیز ہے ساکی، ذرا جوان میرے بوڑھے بزرگ معززات ماما بہنا کملی والدہ باغ نبوت دا پھل پیش کرن لگا، مدینہ شریف دے طالب علم دے کولوں اس نو اپنے گلے دا ہار بنانا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے الدنیا دار من لا دار لہ، دنیا اس بندے دا گھر ہے جدا جنت دا گھر ختم ہو جائے۔
کیا مطلب کہ ایتھے اوہی کوٹھیاں تے حرام مال نال بنگلے بنائے گا جنہوں قبر تے موت دی تیاری بھول جائے. بھئی ایتھے اسی موت دی گاڑی تے بیٹھی ہیں. بندہ جو اتھوں قصور تو کراچی دی گاڑی تے بہ جاندہ ہے ٹرین تے رستے وچ او محل تے بلڈنگاں بنان لگ پے. ہر بندہ کہے گا بھی بے وقوف آدمی. کراچی تے آخری سٹیشن ہے, اگے سمندر ہے, گڈی اگے جائے گی تے سمندر وچ جائے گی, اوتھے آپ اتر جانا ہے. تو کروڑاں ارباں روپے لا کے چند کڑیاں کی کریں گا؟ سارے انہوں روکن گے کہ نہیں؟ لیکن ایتھے آج چند منٹ اسی مسافر ہاں تے لیٹرین بنانی ہوئے نا تے اوندے تے 10 لاکھ روپیہ لائی جانے. پاویں سود کھانا پوے, رشوت لینی پوے, چوری تے ڈاکے کرنے پین, نماز تے جمعہ چھڑ کے دکانداری کرنی پوے. اور جنہاں نے ایک لیٹرین تے 10 لاکھ لانا ہے انہاں دین دا کام کی کرنا ہے؟ نہیں سمجھا دی بھی میری ماں. اور جنہیں بیچارے نے قرآن حدیث ویچ کے کمائی کرنی, انہیں فکر آخرت دین دا کام کی کرنا. اور اسی تے ایک لیٹرین جتھے ایک قضائے حاجت سی, ہن قضائے حاجت دے 17 آداب نے. میں 8-10 دن درساں وچ 17 دے 17 سنائے. سانو پوچھ لو تے بعد دی دعا یاد نہیں, کیڑیاں چیزاں نال استنجا منع ہے, ہڈی دا لد دا سارا حکم یاد نہیں, کیونکہ ادھر توجہ ہی نہیں. بھائی میں ایک بات دسن لگیا, دنیا دار ان ملا دار والا, دنیا گھر ہے اس بندے دا جدا جنت وچ گھر ختم ہو تے جنہیں جنت وچ گھر لینا ہے. فاروق اعظم چیتھڑے والے کپڑے بھی پا لیندے, گدے تے سواری کر لیندے, اور ننگی زمین تے ریت تے سو جاندے. میرے کملی والے چکڑے چ سجدے کرتے رہے صلی اللہ علیہ وسلم. فکر آخرت سی, انہوں نے پتہ سی بھی دنیا چ مسافر ہاں, آخرت دی تیاری کرنی ہے. الکیس من دان نفسہ وعمل لما بعد الموت. عقل مند تو وہ ہوتا ہے, جنتی وہ ہوتا ہے, فکر آخرت رکھنے والا وہ مسلمان ہوتا ہے جو موت کے آنے سے پہلے پہلے پاسپورٹ بھی بنوا لے اور جنت کا ویزا بھی لگوا لے. پاسپورٹ کیا ہے جنت کا؟ وہ 5 وقت کی نماز, وہ خلق, وہ سچائی, تواضع, اپنے اسلاف اور بزرگوں کا ادب, احترام, بلغوا انی ولو آیا. جسم بچے, عزت بچے نہ بچے, پر کملی والے دے دین نو ساری کائنات وچ عام کرنا. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ نو غمِ آخرت سی, مدینے قبراں نہیں مل دیاں, پوری دنیا وچ پھیل گئے. اج اسی کدے آدھے شہر وچ دین دسن واسطے کدی وقت نہیں کڈیا. اور ساڑھے تے ایک مسجد وچ ایک کلاس لگنی چاہیے سی کہ پوری کائنات میں دین کیسے پھیلے. ہر 10 دن بعد مشاورت ہوئے, اتحاد دی مجلس ہوئے, اتفاق دی مجلس ہوئے, اے معاہدہ لیا جائے کہ میاں سارے عہد کرو جو میں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے بیعت کیتی سی, اے محبوب صلی اللہ علیہ وسلم اگر سمندر اگے ہون اسی چھلانگاں لگا دیاں گے, اگر کیسر و کسرا دے تاج روندنے پین اسی روند دیاں گے, اگر ہجرت کرنی پوے مکہ مدینہ تے زمزم چھڑ دیاں گے, اگر بچیاں نو ڈھال بنا کے تیرے دین دی سلامتی دی خاطر سانو توپاں تے لڑنا پہ جائے اسی لڑ جائیں گے, اگر سانو جوان بیویاں بچے چھڑنے پین چھڑ دیاں گے. میرے حنزلہ دی طرح پہلی رات بیوی نو سلام کہنا پوے کہہ کے چلے جائیں گے. پوری کائنات وچ دشت و دشت دریا بھی نہ چھوڑے ہم نے, بحر ظلمات میں دوڑا دیے کھوڑے ہم نے. کملی والے تو نے اپنی امانت اور دعوت کا حق ادا کیا, اور اس طرح ادا کیا فستا بما تمر. آپ آواز آن لگ بھی کہ سونیا تو دین پہنچایا نہیں بلکہ پہنچان دا حق ادا کیتا ہے. ایسا منوایا ہے کہ قیامت تک میں تیریاں تعریفاں رحمان آپ کردا رہاں گا. میں جنت بنا کے چابیاں تینوں دے کے کہندا رہاں گا سنرضیک ربک فلا نسوک. سونیا جگ مینوں راضی کردا ہے, میں رب الارباب ملک الملوک ہو کے میں یتیم مکے دے یتیم تینوں راضی کرنا. لیکن انہوں نے پوری کائنات تک دین پھیلایا, بندیاں نو بندیاں دی غلامی تو چھڑا کے رب دا عبد بنایا.
ادیان دے ظلم تے ہندیریاں چ کڑ کے جنت دی موٹر وے تے لایا. آج یقین جاؤں روؤں دل کو کہ پیٹوں جگر کو میں, مقدور ہو تو ساتھ رکھوں نہ ہے گھر کو میں. پہلے کوئی امیر ہوندا سی, کوئی ذمہ دار ہوندا سی, انہوں رات نیند نہیں آندی سی کہ کتا پیاسا مر گیا تے میں کل حساب کی دیاں گا مولا. اور بھائی سمجھ آ رہی بات؟ ایک کیوں نہیں بندی حالت ساڑی؟ سانو یہ حدیث یاد نہیں کیا, دنیا دار ملا دار اللہ, دنیا او دا کار ہے جدا جنت چ کار ختم ہو گئے. وہ دنیا مال ملا مال اللہ, تے دنیا اون دا مال ہے جدا جنت دا سرمایہ ختم ہو گیا. وَلَهَ يَجْمَعُ مَنْ لَا عَقْلَ لَهُ, اور اس دنیا نو او جمع کرے گا جدی عقل رب نے ختم کر دی. اور میرے ویرو آج گھر گھر بے نماز نہیں, آج گھر گھر گانے نہیں, آج ساڈا آپس وچ اتفاق نہیں. جنوں آخر دا غم لگ جائے وہ تے مکھن مزاج بن جاندہ ہے. اور بندا ہے کہ نہیں؟ وہ پھر آپس وچ نہیں لڑدے نے تے شیطاناں نال لڑدے نے, کافراں نال لڑدے نے. اج اسی آپس وچ ہی لڑی جانے ہیں, ساڈے فرقے ہی ختم نہیں کیونکہ سانو آخرت دا غم نہیں. تو آؤ میرے ویرو, چند منٹ رہ گئے نے, میں آخرت دا تھوڑا جا تصور پیش کرنا. لیکن یہ میری بات سمجھے جے کہ جنہیں بندے نو جنہ تک آخرت دا غم نہیں سی نا, ایسے بھی مکے وچ لوگ سن ایک ایک بندے نے 8 بچیاں زندہ دفن کی تھیں. کنیاں؟ ماشاءاللہ شیخ محترم آ گئے نے, ہارون یاسر بگوی صاحب ساڑے امیر محترم شہر دے قاری جعفر صاحب. لیکن آداب قرآن مجید ہے کہ تسی توجہ رکھو. محی الدین کنگن پوری بھی تشریف فرمانے, ماشاءاللہ ان قریب پسروری صاحب بھی آن والے نے, گھر پہنچ چکے نے. ادھر بات دے والے نا توجہ رکھیا کرو, کیونکہ جس ہستی دی اسی بات کر رہے ہیں بڑی عظیم ہستی ہے. اللہ ساریاں دی آمد قبول فرمائے. اللہ میرے انہاں شیراں جواناں دیاں زندگیاں چ برکت فرمائے. تے توجہ کرو بھئی, میں دستا پیاساں کہ جدو ہمیں آخرت لگ جائے نا, پھر بندے دی ساری زندگی بدل جاندی. کی ہوندا ہے؟ پتھر دے لے تے مکھن مزاج بن جائے گا. اگر نماز نہیں پڑھدا تے پھر تہجد گزار بن جائے گا. اگر وہ دنیا دے ٹائم دے وچ ایویں مشغول ہے کہ انہوں ساری زندگی حلال حرام سکھن دا, طہارت دا نہیں پتہ لگیا, تو پھر وقت کڈ کے جویں فاروق اعظم ایک دن اپنے اونٹ چرانے, ایک دن دوسرے دے چلانے, تے دوجے نو کہنا بھی تو سکھ, پھر انہیں سکھنا. یہ ساریاں باتاں فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اور ایک ایک صحابی وچ سن کہ انہاں دیاں پھر نینداں بھی ختم ہو گئیاں. اینی محنت کی تھی کہ پوری دنیا فتح کی تھی. وہ 313 سن جدو آخرت دا غم سی, پوری کائنات تو اچے سن. آج اسی 1.5 ارب ایٹم بمب بھی نہیں, ساریاں دولتاں بھی نہیں, لیکن یقین جانو گھر وچ 20 بے نماز نے تے ایک نمازی ہے. او دے وچ بھی اینی ہمت نہیں کہ آدھے بچے نو اٹھا کے صبح مسجد تک لے. کیونکہ میں میرے ویرو جیڑا ایمان تے آخرت دی فکر تے قرآن جدے نال پوری کائنات پتھراں وچوں بھی پانی نکل پیندا سی, ایک بندے نو گھر دے بستر تو اٹھا کے مسجد وچ نہ لے آوے تے قبر وچوں اٹھا کے جنت کیویں لے جائے گا. اجے یقین جانو ساڈے چ فکر آخرت پیدا نہیں ہوئی, تائیں اسی اج پریشان. تے آؤ سورہ حج دی وچ جڑی میں آیت کریمہ پڑھی ہے نا, اے دے چ اللہ تعالیٰ نے کی منظر پیش کیتا ہے. اگر آخرت دا یقین بن جائے تو یقین جانو پھر بندے نو دنیا وچ جنت بھی نظر آندی, پھر بندہ گلاب دے پھلاں دیاں پتیاں بن جاندا ہے. پھر فاروق اعظم صدیق اکبر دا روحانی بیٹا بن کے رضوان علیہ اجمعین, پھر امام احمد بن حنبل دی طرح 10 لاکھ حدیث یاد کر کے علامہ ابن قیم رحم اللہ دی طرح 1 لاکھ کافر نو کلمہ پڑھا کے فوت ہوندا ہے. اج سانو آخرت دی فکر نہیں, تائیں اسی سارے بے نماز. ساری مسجد وچ کدی مشاورت نہیں ہوئی کہ بھئی سارا محلہ نمازی کیویں بن جائے.
اسی کدی آدھی ایک ایک پیسے نعمت نو اللہ دے دین تے وقف کرن واسطے کدی بہ کے سوچیا نہیں کہ یا اللہ اے تیرے محبوب دا دین جدی خاطر سونا مکھڑا زخمی ہو گیا، جدی خاطر ایک ایک صحابی کٹ گیا، جدی خاطر اتنے میدان لاشاں دے نال بھر گئے، جدی خاطر اس اسلام وہ شجر ہے کہ جس کو خون سے غذا ملی ہے، پانی سے نہیں ملی، آج وہ شجر وہ درخت بالکل ختم ہوتا جا رہا ہے، اسی بالکل مست ہوں۔ یہ کیوں ہے کہ ساڈے وچ غم آخرت نہیں رہ گیا، فکر آخرت۔ حالانکہ فرمایا جڑا آخرت دا غم کر لوے میں سارے دنیا دے غم مکا دینا۔ کل عبد یبعث علی ما مات، ہر بندہ ایویں اٹھے گا جس حالت وچ مرے گا۔ اج سانو وہ مرن دی حالت بھول گئی، بے نماز مریا تے فرعون نال اٹھے گا۔ اج اسی 95% کیوں بے نماز ہاں کہ آخرت تے ایمان پکا نہیں رہے گا۔ ورنہ یاد ہوئے کہ جویں مرے گا اویں اٹھے گا، زنا کردہ مریا تے اویں اٹھے گا، شراب پیندہ مریا تے اویں اٹھے گا، اگر سجدے وچ تے حج کردہ مریا تے اویں تلبیہ کہندہ سجدے دی حالت وچ اٹھے گا۔ تے جے اگر یقین بن جائے تے بریاں موتاں ختم نہ ہو جائیں، اجے یقین نہیں پہ بندا میرے ویرو۔ اس وجہ تو میں کیا سی بھی بات بنی عمل تے یقین نہ۔ تو اللہ تعالیٰ کی فرما رہے ہیں یا ایھا الناس اتقوا ربکم، اے لوگو ڈر جاؤ ڈر جاؤ ڈر جاؤ اپنے رب ذوالجلال تو، جس ذات دی پہچان واسطے اہل دل نے کیا ہے کہ کدی سوچیا کر اے 7 آسمان کنے بنائے نے، اور کدی سوچیا کر اے 7 زمیناں کنے بنائیاں نے، کدی سوچیا کر کہ پوری کائنات وچ رنگ کس نے بھرے نے۔ اللیل داج والسماء ذات الابراج، اے برجاں والے آسمان، ہندیریاں راتاں، والبہار ذات الامواج، موجاں تے ٹھاٹھا مار دے سمندر، اور پوری کائنات دی 18,000 مخلوقات، اے ساریاں نو بناون والا ایک عرش والا رب ہے۔ اور اللہ تعالیٰ کہندے نے میں فضول نہیں بنائے، اگر تو بغیر مقصد تو ایک مرچ تے سبزی تے سوئی تے دھاگا نہیں لینا ہے تے میں حکیم علیم لطیف نے سارا جہان بیکار تے نہیں بنا چھڑیا۔ میرا بھی ایک مقصد ہے، میں موت تے زندگی تاں پیدا کیتی کہ میں تیرا امتحان لواں کہ میری من کے کون جیندہ ہے، من چاہی تے کون جیندہ ہے۔ ہاں وَأَمَّا مَن نَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ۔ تو فکر آخرت اور غم کر کے اپنیاں مرضیاں چھڑ، میں تینوں جنت دا دلہا تے نواب بنا دیاں گا۔ تے جے اگر تو ادھر نہ آئیں آدھی مرضی تے چلدا رہوں، خواہشاں پیچھے مر گیوں، پھر ان بطش ربک لشدید، تیرے رب دی پکڑ بڑی سخت ہے۔ پھر قیامت نو مجرم باپ بیٹے کی پوری کائنات چٹی دے گا لیکن جہنم دی اگ تو بچ نہیں سکے۔ اس میں فرمایا کہ ان زلزلۃ الساعۃ شیء عظیم، قیامت دا جھٹکا بڑا سخت ہے۔ یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت، دودھ پیندے بچے ماما انج پھینک دیں گے۔ وَتَضَعُ كُلُّ ذَاتِ حَمْلٍ حَمْلَهَا، ہر حمل والی دا حمل گر جائے گا۔ وَتَرَى النَّاسَ سُكَارَىٰ، لوگ نشے وچ مدہوش نظر آن گے لیکن نشہ نہیں ہوئے گا۔ ہر ایک بندہ کوئی الٹا لٹکیا ہوئے گا، کسی دی زبان 9 میل باہر لٹکی ہوئے گی، کسی دیاں براچھاں چیر کے گدی تک چیریا جا رہا ہوئے گا، کسی دیاں زباناں اگ دیاں کینچیاں نال کٹیاں جا رہی ہون گیاں، اور مولا کریم پوچھ رہے ہون گے ہاں بھی بندے تینوں بیوی دیتی، بچے دیتے، تینوں صحت دیتی، تینوں ٹھنڈے پانی دیاں نعمتاں دیتیاں، تینوں سرداریاں دیتیاں۔ صحیح مسلم شریف اٹھا کے دیکھ، بندہ کہے گا مولا سب کچھ دیتا، زمین بچھونا بنایا، آسمان چھت بنایا، بیوی بچے دولتاں دیتیاں، 360 جوڑ بن منگیاں دیتا، تینوں ساری کائنات تے سارے نبیاں دا سردار، سچا تے سچا، آلہ تے رابر شافع مشبہ تے سبا سالار تے بہادر نبی دیتا کہ 14 طبق ایک پاسے، میرے کملی والے دی کلی نعمت ایک پاسے۔ تے اللہ تعالیٰ پوچھے گا تو میری کیوں نہ منی؟ اور 14 طبق جو میری من دے رہے تے 5 گٹھ دے انسانہ قتل الانسان ما اکفر من ای شیء خلق من نطفۃ خلقہ فقدر ثم السبیل یسر ثم اماتہ فاقبر ثم اذا شاء انشر۔ وقت ہوتا میں سورہ تکویر پڑھتا، انشقاق پڑھتا، انشاءاللہ پتھروں سے بھی پانی نکلتا، کیونکہ میرے کملی والے نے کہا کہ یہ وہ صورتیں ہیں جس نے مجھے بھی بوڑھا کر دیا، میری رات کی نیندریں ختم کر دیں۔ اس لیے تو میرے آقا ساری
सारी सारी रात रोते गुजर जाती, पाँव सूज जाते, वर्म पड़ जाते। बीवियां कहती आका थोड़ा सा तुम तो जन्नती हो, जन्नत की चाबियों के मालिक हो, इतना ना रोया करो। कहा मुझे मौला का शुक्र भी सोने नहीं देता और आखिरत का डर भी सोने नहीं देता। लेकिन आज तुझे मुझे तो गुरूर ना छोड़ सके, नमाज ना पढ़ सके, जिम्मेदारी निभाने की काबिल नहीं, किसी एक तक दीन पहुंचाने की फिक्र नहीं, उम्मत को जोड़ने की फिक्र नहीं। जिसे लगी है वो लगे हैं, जिन्हें लगी नहीं वो लगे नहीं। और अरे ये दुनिया अहले दुनिया को बसी मालूम होती है, अहले दिल अहले फिक्र अहले तकवा अहले नजर फिक्र आखिरत रखने वालों को ये उजड़ी मालूम होती है। सानू भी लोरियां मंगा क्यों नहीं चंगियां लगदियां, चूड़ियां ते नाच गाने कवालियां ते क्यों नहीं बोलना चंगा लगदा, क्योंकि कमली वाले दा अज दर्द ऐसी कि असी दीन जड़ा पहुंचाना सी ना पहुंचा सके ना हक अदा कर सके। असी अज जिंदाबाद नहीं हाँ, हकीकत च मुर्दाबाद हाँ। जिंदाबाद ते उदों हुंदे कि जदों इंडिया सारा मुसलमान हुंदा, जिंदाबाद उदों हुंदे जदों कुरान हदीस दे मुताबिक फैसला हुंदा, जिंदाबाद उदों हुंदे जदों मुल्क चों सूद खत्म हुंदा। हर पासे ते मौला नाल ऐलाने जंग हो रहा है ते असी जिंदाबाद दे नारे ला रहे हैं। मैनू ते समझ नहीं आती। और मेरे वीरो अल्लाह ने तुहानू अकीदा सोने रंगा दिता है, इस वजह तो यदा हक अदा तां ही हुंदा कि अल्लामा इहसान अली ज़हीर रहमुल्लाह कहंदे सन अज मिलावट दा माल विकदा पिया, शिरक ते बिदत दा माल विकदा पिया, 2 नंबर माल विकदा पिया है। ते जिन्होंने सोने का पांसा कुरान हदीस ते हरमैन की दौलत मिली सी वो अगे दीन सुनाना ते पहुँचाना ही छड़ गए। साडा काम सी 7 बर्रे आज़म में दीन पहुँचाना, लेकिन असी आदे महल्ले विच एक गश्त नहीं कर सकते, एक तर्जमे की क्लास नहीं जारी कर सकते, 7 दिन बाद रो के मशवरा नहीं कर सकते कि सारी दुनिया च दीन किवें फैलेगा। ऐसी आखिरत की फिक्र। इस वजह तो मेरे वीरों मैं यही गुजारिश करांगा कि दुनिया बहुत एक कतरा जे मामूली जी, तो जे अगर आखिरत का गम लग जाए ना फिर सारे जिमें वो बलदी अग पई सी ना इब्राहिम अलैहिस्सलाम दी, तो मेरे वीर हरून यासर बगवी साहब तुहानू तरन्नम नाल सुनांदे हुंदे, एक चिड़ी ने चंद कतरे सुटे ते तोते ने कहा कि तू पागल है, तेरे चंद कतरियां नाल अग भी बुझदी। तो उन्हें क्या सुन वे तोतिया अकल दे अंधे हवे, मैं कदों अग दी चिखा बुझा रही हाँ, मेरे मालिक खालक दा कम है नार गुलजार करना, मैं ते अपने यार दी यारी निभा रही। ए चंद कतरे पानी दे बल दी अग ते गिरा के मैं ते इब्राहिम दे दर्दियां विच अपना नामा लिखा रही। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि मेरे तो बाद जेड़ा मेरा काम नहीं करेगा वो मेरा उम्मती नहीं होएगा। किथे लिखे है कुल हाज़िही सबील यदू इलल्लाह ला बसीरतिन आना व मन इत्तबअनी। उलमाए कराम बैठे ने, इन्होंने पूछा जी मन नकरा है जेड़ा मेरे वाला काम नहीं करेगा वो मेरा उम्मती नहीं होएगा। तो नबी करीम सल्लम ने दिन रात दावत दी है कि नहीं? और बोलो पत्थर खा के भी दावत दी है कि नहीं? मैं तो तैफ कई दफ़ा आया गया, तकरीबन 10 नहीं 20 साल हरमैन की सरजमीन ते गुजारे ने। इन्ना लंबा सफ़र पत्थरां की बारिश थले भी खलो के मेरे आका ने दीन सुनाया है। ते अज असी फुलां दियां पत्तियां थले खलो के दीन नहीं दसते। अज वादा करो मेरे नाल कि इंशाअल्लाह तर्जमा कुरान भी पढ़ना है ते अगे लोगों को पढ़ाना भी, ते हर घर विच कम से कम आदे बेटे ते बेटियां नूं ते नमाज की दावत दोगे ना? दोगे? हाथ खड़ा करके करो हाँ वादा, जेड़े जेड़े अज अगा दीन फैलावन। क्योंकि नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया कि मरू बिल मारूफ व नहू अनिल मुनकर मिन क़ब्ल अन तदू फला युस्तजाब लकुम। नेकी दा हुक्म दिता करो, बुराई तो रोकिया करो, कबल इस दे कि अगर ये काम नहीं करोगे तो रब किसी एक दी भी दुआ कबूल नहीं करेगा। ते हुंदा जे मस्जिद च हल्के लाओ, हर मस्जिद च हल्का लाओ, तर्जमे दा हर मस्जिद च हल्का लाओ, रात मजलिस मुशावरत दा हर मस्जिद विचों जमाता निकलन ताकि पूरी दुनिया तक कमली वाले दा दर्द पहुँचे। ते आपस में प्यार करो, मिल जाओ तो बन सकते हो खुर्शीद मुबीन, वगरना बिखरे हुए तारों से क्या होगा।
جنہیں اجے بھی امت نو جوڑیا نہیں، میں سمجھنا او دے تو وڈا کملی والے دی امت دا دشمن کائنات وچ کوئی نہیں۔ تو میں سارے علماء کرام اگے بھی گزارش کراں گا کہ اگر اسی مسلمان ہاں پھر مسلمان دا کام ہے سارے نو جوڑ کے ایک فکر دینا، جڑی فکر کملی والے نے مدینے والے تے مکے والے نو دیتی سی، او دے بارے ہی میں دسیا جڑا تھوڑا جا وقت سی میرا پورا ہو گیا۔ اللہ عمل دی توفیق دے۔ سبحانک اللہم ربنا بحمدک اشہد ان لا الہ الا انت